السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو، سجنو تے سہیلیو، تسی دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ تے لو جی، خبراں جیہڑیاں نیں نا، بڑیاں عجیب و غریب آ رہیاں نیں، بہت ہی انتہائی عجیب و غریب خبراں آ رہیاں نیں۔ لوکاں چ تھوڑی جیہی مایوسی ہے۔ ہاں، اوہ دیکھ رہے آ کہ بھئی آہ آئینی ترمیم جیہڑی کیتی ہے، بلکہ آہ جیہڑا بیڑا غرق کیتا ایہناں نے، ایس آئینی ترمیم توں بعد جیہڑا نا کہ بھئی یار فیلڈ مارشل بہت تگڑا ہو گیا، بہت طاقتور ہو گیا۔ او بھئی ایہہ جیہڑا نا ہن ایہہ کتے نہیں جان والا، ہن ایہنوں کوئی نہیں ہلان والا۔ او بھئی ہن تے بس جیہڑا نا سکون کرو، ہن ٹھنڈ کرو تے ہن نس جاؤ جتھے دل کردا۔ ایتھے کچھ نہیں ہون والا، مستقبل تاریک آ۔ ایداں دی مایوسی ہوئی، لیکن فکر والی کوئی گل نہیں یار، مایوسی دی کیہڑی گل آ؟ او بھئی تسی ایہہ سوچو کہ ایس آئینی ترمیم توں پہلے فیلڈ مارشل کمزور سی؟ نہیں، اوداں ہی ظلم کر رہیا سیگا۔ ہاں، اوداں ہی اوہ ڈنڈا چلا رہیا سی، اپنی من مانی کر رہیا سیگا۔ او بھئی آہ جیہڑا سارا آئینی تحفظ تحفظ سارا کچھ جو کیتا، ایہہ اندر دا خوف آ اوہدا۔ طاقت ایہدے کول پہلے وی سی، ہن وی ہے اور رہے گی۔ ہاں جی، بندوق دے زور دی طاقت جیہڑی آ بھئی، اوہ تے رہنی آ۔ پرابلم جیہڑی آ نا، اوہ آ ڈر، اوہ آ خوف کہ کتے ایہہ حالات بدل گئے۔ ہن آہ خوف کیوں ہے حالات بدلن دا؟ کیونکہ اوہنوں وی نظر آ رہیا کہ جو گند اوہنے گھول دتا نا، ہاں، اک سکنجوی جیہی بنا دتی اوہنے۔ پاپا جی کہندے آ، سکنجوی تاں دل تیرا نہ خراب کرا۔ ہاں، کتھے بنا دتی سکنجوی، کوئی ہور چیز کر لے۔ میں کہیا چلو کانجی جیہڑی بنا دتی ہے۔ بابا جی کہندے، یار میں کانجی وی شوق نال پیندا گرمیاں چ، ہن تے ٹھنڈ آ گئی ہے۔ خیر، جو وی بنا، متنجن کہہ لو یار۔ ہاں، متنجن بنا دتا اوہنے، سارا کچھ بیڑا غرق کر کے رکھ دتا۔ جو ایتھے اوہنوں وی پتا وا کہ ایہہ زیادہ دیر نہیں چل سکدا۔ اینا ظلم جیہڑا وا نا، اوہ ہمیشہ واسطے نہیں رہ سکدا، ایہنے ختم ہونا۔ ایہہ ختم ہویا تے اوہ ٹنگیا گیا۔ ہن اوہنوں خطرہ وا اندر دا، پتا اوہنوں وی ہے کہ کم ختم ہونا نہیں۔ دیکھو، ایہہ مایوس ہون دی گل نہیں، آہ خوشخبری دی گل ہے تہاڈے واسطے کہ جیہڑا ظلم کر رہیا، اوہنوں وی پتا کہ میرا ظلم ختم ہونا، تے جدن میرا ظلم ختم ہویا، مینوں ایہناں نے ٹنگ دینا۔ سچی گل آ، ٹنگیا جانا۔ ایس توں گھٹ کوئی نہیں، ہاں، ایس توں گھٹ حساب کتاب ہے ہی کوئی نہیں۔ سدھا ٹنگ پروگرام آ وی چوک وچ، ڈی چوک چ۔ ہاں، اوہنوں نظر آ رہیا، اوہ تاں اوہنے سارا استثنا کر کے اپنا اندر دا ڈر جیہڑا نا، اوہدے واسطے ایہہ سارا کچھ کہہ، حالانکہ طاقت اوہدے کول پہلے وی سی، ہن وی سی۔ اور ایہہ نظام جیہڑا تسی کہہ لو کہ ایہہ زیادہ دیر تک نہیں چل سکدا، ایہنے ختم ہونا ہی ہونا۔ ہن میں کیوں کہی جا رہیا؟ کیونکہ نظر آ رہیا، سارے دیکھدے، مایوسی دی کوئی گل نہیں ایہدے چ۔ اج دیکھو، میں دیکھ رہیا سی معید پیرزادہ صاحب۔ اچھا، معید پیرزادہ دا تسی کہہ لو کہ روحانیت نال کوئی تعلق نہیں ہے۔ نہیں، مذاق نہیں کر رہیا۔ اوہدا کوئی نہ کوئی تعلق ہے، نہ کوئی اوہدا واسطہ وا، کوئی نہیں، اوہ دور دور تک کوئی حساب کتاب نہیں۔ لیکن اوہ معید پیرزادہ نے اج اپنا وی لاگ جیہڑا کیتا بڑا اچھا، اوہدے چ اوہناں نے دسیا کہ بھئی آہ جو کچھ ہون جا رہیا نا اگے، اوئے ہوئے، تباہی پلس بربادی اوہناں نے پھیر دتی ہے۔ ہاں، ہن معید پیرزادہ والا بندہ کہہ رہیا کہ میں جدوں دیکھدا واں کہ آہ جیہڑا آئین دا بیڑا غرق ایہناں نے کر دتا، جو نظام دا سیاپا ایہناں نے بنا کے رکھ دتا ایتھے، آہ متنجن کہہ لو، فیر بابا جی کہن گے، یار میں متنجن وی بڑے شوق نال کھانا۔ متنجن ویسے پتا نہیں کیہڑیاں چیزاں نال بندا، ایہہ نہیں مینوں پتا۔ خیر، ایہہ متنجن بنا کے رکھ تا آئین دا، جو بربادی پھیری آ میں۔ تے اوہ کہندے کہ ایہہ ریورس ہونا وا، ایہہ سارا سیٹلمنٹ تے ہونا، لیکن پاکستان اوہ نہیں ہونا فیر۔ ہاں، جو کہ ہن ایہہ نظام تے ٹھیک ہونا وی ہے اوہ، لیکن اوہ کہندے نیں کہ ایس توں پہلے بہت وڈی بربادی آ، بہت وڈی قربانی آ جیہڑی دینی پینی۔ اوہ ایہہ نہیں کہہ رہے کہ تسی باہر آ کے قربانی دینی، نہیں، قربانی آپ چل کے آئے گی تہاڈے کول، تہانوں لے جائے گی، کیونکہ تسی تاں باہر آنا کوئی نہیں۔ پاکستانی قوم نے تے باہر آنا، ایہہ تے بھیڈ بکریاں نیں، ایہہ تے کیڑے مکوڑے نیں۔ ہاں، ایہہ اج وی ایداں ہی خوش ہون گے۔ ایہنے کہنا، ایہہ دعا دعو دے دیندے، بددعاواں دے دیندے، یا اللہ ایہنوں کیڑے پا، ایہدا بیڑا غرق کر، ہاں، ایہدا ککھ نہ رہوے۔ ہاں، ایداں دیاں بددعاواں وغیرہ کر سکدے آ، باہر نہیں آ سکدے۔ اوہ وچارے ویسے جنی پسلی سی نا عوام دی، عوام نے پوری کوشش کیتی، عوام باہر وی آئی آ، عوام نے لاٹھی چارج وی سہیا وا، آنسو گیس شیل وی کھادے آ، اوہ گولیاں تک کھا گئی آ لوک۔ ایس توں زیادہ کی کپیسٹی ہوندی ہے نا اک، ایہناں دی کپیسٹی اینی آ۔ ہاں، دوجیاں قوماں ہوندیاں، اوہ فیر جے نکل آندیاں، فیر رل کے نکلدیاں، فیر واپس نہیں جاندیاں جد تک آزادی۔ ایس قوم دا تھوڑا جیہا معاملہ ہے کہ شروع توں غلامی والا حساب آ، کیڑے مکوڑیاں والا حساب آ، بھیڈ بکریاں والا حساب آ۔ ہاں، تے ایہہ نہیں آ لگے۔ ہاں، قربانی ہن آؤ گی تہاڈے گھر، اک اک گھر تے ناک کرے گی۔ ہاں، بندہ لے جائے گی۔ نہیں، سچی گل آ، ہن ایداں ای ہونا، ہور کی۔ بھئی نظام تے بدلنا نا کسے طریقے نال۔ ہن اوہ کہہ رہیا کہ بھئی ایتھے جیہڑا نا اوہ بیڑا غرق ہونا ایتھے، اللہ معاف کرے، توبہ۔ ایہہ سارا نظام تے جائے گا ہی جائے گا، لیکن نال اوہناں نے کہیا کہ بھئی آہ جیہڑے ڈی چوک سانحہ ہویا، آہ جیہڑا مریدکے دے وچ سانحہ ہویا، ہاں جی، آہ سارا جیہڑا نا، ایہہ تسی بھل جاؤ گے لوک۔ اچھا، ایس توں پہلاں کہ میں ڈاکٹر صاحب دا تہانوں کلپ سناواں، اوہ جیہڑا مریدکے والا حساب ہے، دیکھو یار، اوہ تے بالکل ہی خاموش ہو گئے۔ اوہ جیہڑے اپنا کی نام سی اوہدا، چابی والیاں دا، چابی والے دو بھرا جیہڑے سی، اوہ بالکل غائب نیں۔ اور اوہ کی غائب ہونے، بلکہ اوہناں دی پوری پارٹی غائب ہو گئی، آواز تتر ہو گئی، ختم۔ اوہ جیہڑے بڑے بڑے سی، لبیک لبیک کردے سی، یوں کر دیاں گے، وہ کر دیاں گے، اوہ جدوں ہی اوہناں دے اتوں ہتھ اٹھیا وا، ہاں، اوہ بالکل، اوہ آ کے ہن لاتعلقی دا اعلان کر رہے۔ ہاں، ہن پچھ وی کوئی نہیں رہیا کہ بھئی آہ ساڈے لیڈر کتھے گئے، کوئی نہیں پچھ رہیا۔ اوہناں نوں وی پتہ چابی والے سانبھ کے رکھیا، جدوں لوڑ ہوئے گی چابی دے کے واپس بھیج دین گے۔ ایسی کوئی گل نہیں۔ ہاں، اوہ محفوظ نیں، کوئی مسئلہ نہیں ہونا۔ پچھ کوئی نہیں رہیا، اوہ تتر بتر ہو گئی کم، کہانی بالکل ختم ہو گئی۔ خیر، اینی وے، اوہناں دا کہن دا مطلب سی کہ بھئی ایہہ جیہڑا مریدکے دے وچ جو سانحہ ہویا، جو کچھ سسٹم، ایہہ تسی بھل جاؤ گے، اینی ایتھے بربادی ہون والی ہے، اینا بیڑا غرق ایتھے ہون والا وا۔ کی کہہ رہیا ہے وحید پیرزادہ صاحب، آہ سنو ذرا۔ کہ legal frame work, constitution frame work کسی نہ کسی اسٹیج پہ پاکستان میں ضرور واپس آئے گا، لیکن مجھے ایسا لگتا ہے کہ اب جس پاکستان میں یہ legal and constitutional frame work واپس آئے گا، وہ ایک بڑا مختلف قسم کا پاکستان ہوگا۔ وہ جو پاکستان جس کی ری اسٹرکچرنگ یا رینیول کی طرف وہ اشارہ کر رہے ہیں، مجھے لگتا ہے کہ اس تک پہنچنے سے پہلے بہت زیادہ تباہی ہوگی۔ میرا خطرہ یہ ہے کہ اگر میں کرسٹل بال سے دیکھوں تو مجھے ایسا لگتا ہے کہ اس پاکستان میں، اور جب تک لیگل فریم ورک واپس آئے گا، بڑا بلڈ شیڈ ہوگا، بڑی یہاں پہ وائلنس ہوگی، یہاں بڑا قتل عام ہوگا، یہاں پہ سول وار بھی ہو سکتی ہے اور یہاں پر ایک ریجنل جنگ بھی ہو سکتی ہے۔ میرے منہ میں خاک، لیکن مجھے اپنے کرسٹل بال سے اس قسم کے خطرات جو ہیں وہ مجھے مسلسل محسوس ہو رہے ہیں کہ یہاں پر بہت زیادہ خطرات ہیں اور لوگ، مجھے ایسا لگتا ہے کہ اس قسم کی یہاں صورتحال ہو جائے گی کہ اسلام آباد میں جو میسیکر ہوا تھا یا مریدکے میں جو ہوا تھا، لوگ اسے کسی اسٹیج پہ بھول جائیں گے۔ اس لیے میں نے آپ کو کہا کہ میری اس ویڈیو کو سنبھال کے رکھیے گا، اس کو ٹائم اسٹیمپ کر دیجیے گا اوپر۔ ہن ایہہ خطرناک قسم دی گل جیہڑی نا، اوہناں نے کہیا کہ بھئی پن پوائنٹ کر کے رکھ لو، ایہہ میرا ایہہ کم ہونا، بیڑے غرق ایتھے ہونے نیں، ہاں، تے تیاری پھڑ لو۔ تے حالانکہ تہانوں پتہ کہ اوہ جداں میں تہانوں دسیا کہ بابیاں دا اوہناں دا کوئی حساب تاں نہیں، اوہ اپنے تجزیے نال اپنا اگے دیکھ رہے کہ کی ہے۔ نالے بابے ہونی جیہڑے آ، اوہ وی ایہی کہہ رہے آ۔ بابے ہونی اوہی اپنے بابا جی جیہڑے نیں، بابے دے دربار چڑیاں بولدیاں، بولدیاں میرے یار۔ آہا۔ ساڈے بابا جی وی ایہی کہہ رہے نیں کہ لو جی، آہ ظلم جیہڑا نا، جبر جیہڑا نا، ایہہ ہن ختم ہون والا۔ ہاں، ایہہ جیہڑا نا سارا نظام پکوڑے لگ جانا۔ اپنے نظام، گندا نظام بنان والے جتنے وی سارے، سب دے سب فارغ ہو جانے۔ ایتھے اک نواں نظام، نواں حساب کتاب آنا۔ کداں آنا، کداں نہیں آنا، اوہ نہیں سانوں اینا پتہ کہ بھئی کداں آنا، کداں نہیں، لیکن آنا ضرور ہے۔ لیکن اس توں پہلے ایہہ گیم وی ہونی ہے، کہانی وی ہونی ہے۔ اور وچ ہلکا جیہا تسی سنیا کہ اوہناں نے کہیا کہ ایہہ ریجن دے وچ وی کچھ ہو سکدا، پورے ریجن we ایہدا بن سکدا۔ ہاں، پتہ نہیں کی بن سکدا، کی نہیں، لیکن خیر، اینی وے، مایوس ہون دی کوئی گل نہیں۔ ایتھے جیہڑا نا بیڑے غرق ایہناں دے ہون گے ساریاں دے، اور جتھے ایہناں دے بیڑے غرق ہون گے، نال ایہناں دے لوٹے لفافے جیہڑے، اور بابا جی فرماندے نیں کہ خاص اک بے غیرت، اک دو نمبر، اک رئیس المنافقین جیہڑا، اوئے ہوئے۔ میں کہیا، بابا جی، ایہہ تے ہونا چاہیے ہوگی۔ بابا جی کہندے، ہاں، ایہہ بڑا وڈا منافق آدمی ہے، بڑا وڈا خنزیر آدمی ہے۔ ہاں، پر بابا جی کہندے، ایہہ جو بے غیرتی کر رہیا، ہاں، ایہہ کی بے غیرتی کر رہیا؟ ایہہ اج کل جیہڑا نا نکل کے آ کے آہ جیہڑی ترمیم ہوئی آ، آہ جیہڑیاں عدالتاں دے ہتھ پیر بنھ کے ختم کر کے کہانی مکا دتی گئی آ اوہناں دی، اپنے ٹٹو بٹھا کے اوہناں کول حلف لے گئے آ۔ ایہہ آ کے اوہناں نوں کہہ رہیا وا منافق آدمی کہ بھئی دیکھو، انصاف کرو، لوکاں نوں انصاف دیو، حکومت وی نال مل جاوے، یہ کرو، وہ کرو۔ بڑے ایداں دیاں گلاں کر کے بڑی عجیب و غریب قسم دی بے غیرتی اور منافقت کر رہیا بے غیرتا۔ انصاف تے رہیا کوئی نہیں اوتھے، عدالتاں فارغ کرتیاں۔ اور آ کے کی کہہ رہیا کہ دیکھو جی، آہ عمران خان دی وجہ توں دیکھو آہ کی کچھ ہو گیا ایتھے۔ عمران خان دی جیہڑی ہے نا، اوہ اک جگہ تے اوہدی سوئی پھس گئی آ کہ بھئی آہ جیہڑا نا حق سچ، بھئی آہ کی لوڑ آ کرن دی؟ دیکھو، اوہدی وجہ توں آ کے آہ ایتھے جعلی الیکشن، من وی رہیا نال، مندا ہے۔ کہ جعل سازی ہوئی اے، الیکشن جھوٹے نیں، لیکن کروانے پئے، مجبوری اے، عمران خان دی وجہ توں سارا کجھ کرانا پیا، عمران خان تے بعد۔ ایسا بے غیرت، ایسا بے شرم، ایسا حرامزادہ، ایسا کسے منحوس اور خنزیر آدمی اے۔ ہاں، کہ آ کے ایہہ میرا مطلب اے کہ ہن ایداں دی مغلظات جیہڑے نا، اوہ کہے جا سکدے ہن، ہور کجھ نہیں۔ ایسا بابا جی کہندے کہ یار، ایہو جیہے لوک جیہڑے ہوندے نا، جداں ایہہ، ایہہ سارا دن کی کرے گا؟ ایہہ حدیث جیہڑی نا، اوہ صبح اٹھ کے کوٹ کرے گا، درود شریف پڑھے گا، اور نال آیت جیہڑی نا، قرآن دے آیت کوٹ کرے گا سارے۔ لیکن پرسنل ایہدی زندگی دیکھو، نرا منافقت، نری غلاظت آ، نرا گند آ، اور دکھاوے واسطے سارا۔ اور بابا جی کہندے کہ ایہو جیہا بندہ جیہڑا نا، اوہ اکثر گندے کیس چ پھڑیا جاندا۔ بابا جی کی ہویا؟ بابا جی کہندے، ہاں، اوہ اکثر بندے جیہڑے ایداں دے ہوندے نا، جیہڑے آ کے بڑے اچھے پیار محبت والیاں گلاں اور بڑیاں نیکی دیاں گلاں کر کے دس دیندے، اوہ اینڈ چ اوہناں دے اندر جیہڑا گند چھپیا ہوندا نا، ہاں، اوہ کتے کوئی انصاف والا کم ہووے نا کتے، ہاں، تے اوہ دھرے جاندے نیں کسے گندے کیس دے وچ۔ ہاں، میں کہیا، بابا جی، گندے کیس کیہڑا، کس قسم دا گند؟ بابے کہندے، یار، اوہ، ہاں، سمجھ جاؤ، جو وی اے حساب کتاب، ایہہ ویسے وی نوابی جیہا بندہ وا۔ میں یار سارے نواب ای بنا دتے۔ بابے کہندے، ہاں، کیونکہ ہے ای ایسا خنزیر اے، منافق اعظم جیہڑا، اور ایہہ اپنا جیہڑا نا فل ٹائم غلامی کر رہیا، بے غیرتی کر رہیا، بے شرمی کر رہیا، اور کوئی شرم حیا نہیں اس بے غیرت نوں۔ پورا سوشل میڈیا ایہنوں تھو تھو اور آکھ تھو کر رہیا کہ لعنتی کردار آ، تے تھلے جیہڑی توں وردی پائی آ، اوہ تہانوں نظر آ رہی اے۔ اچھا، ویسے ایہہ عجیب جیہی گل آ کہ جتھے کوئی ہن کوئی جھوٹا، کوئی بددیانت، کوئی غلیظ، کوئی گندا آدمی، بد کردار آدمی، کوئی منافق جتھے وی نظر آئے نا، ہاں، پتہ نہیں کیوں لوکی وردی جوڑ دیندے ایہدے نال۔ یار، کی دور آ گیا، اللہ دی قسم، اللہ معاف کرے۔ او جنہاں، او وردی والیو، کہ دیکھو یار، کوئی خدا دا خوف کرو، کوئی اپنے آپ نوں ٹھیک کرو، اوئے اپنے اندر صفائی کرو۔ آہ کالی بھیڑ سب توں وڈی جیہڑی تہاڈے چ بیٹھی آ، او ایہنوں فارغ کرو، ایہنوں گھر بھیجو اپنے۔ دیکھو اج عوام کی کہی جا رہی آ۔ یقین کرو، گندیاں غلیظ گالاں کڈھ رہے لوکی، لوکی کڈھ رہے، اللہ معاف کرے، میں نہیں کڈھ رہیا۔ ہاں، پتہ ای ہونا ایہناں نوں۔ ہاں، جتھے کہ اوہ ڈرے پئے نیں، جیہڑا ڈی جے والا بابو آ، اوہ آ کے ڈر دے مارے ہن کوئی ٹویٹ وی نہیں کردا آ کے کہ بھئی ٹویٹ تھلے گالاں ہوندیاں، اوہ کرے وی تے اوہ بند کر دیندا اپنے کمنٹ جیہڑے نیں۔ تے اوہ ایہناں نوں پتہ اے کہ لوکی سارے پچھے پئے ہوئے، گالاں کڈھن ڈئے، بیڑے غرق ہوئے پئے ایہناں دے۔ تے آہ جیہڑا رئیس المنافقین آ، بے غیرت آدمی، اس تے لکھ دی لعنت۔ اور ایہدے واسطے خاص بابا جی کہندے نیں کہ میرا ایہہ پیغام چلا دے۔ میں کہیا، بابا جی کیہڑا؟ بابا جی کہندے، آہ والا۔ تیرے جمے تے لعنت، تیرے کھادے تے لعنت، تیرے پیتے تے لعنت، تیرے وڈے ہوئے تے لعنت، تیری شادی تے لعنت۔ تیرے جمے تے لعنت، تیری شادی تے وی لعنت۔ تیرے اٹھنے تے بہنے تے۔ تیری ہر شے تے لعنت، لکھ دی لعنت تیرے تے، بے غیرت، بے شرما، حرامزادیا، خنزیرا، کتیا، منافقا۔ ہاں، ایہہ بابا جی کہہ رہے نیں، میں نہیں کہہ رہیا۔ چلو میرے ولوں وی پا دیو، کیونکہ ایڈا وڈا بے غیرت اور منافق، ایڈا وڈا خنزیر آدمی اے۔